پتہ نئیں مینوں، پاگل ہو کہ نئیں، میں ایتھے کوئی ڈاکٹر تھوڑا۔ میں ہیلمٹ پاڑ دینا تیرا، ایہہ گل ذہن چ رکھیں۔ تمیز نال گل کرو، پتہ کی، تسی جاندے نئیں مینوں ہیگے۔ سر، یہ کہاں سے مال لے کے آئے ہیں؟ گھر دی پالی خالہ زاد اے مجھ۔ چور کیہڑا پھڑ لیا؟ چور کیہڑا پھڑ لیا بھائی؟ جی، پٹرول۔ او چور کیہڑا پھڑ لیا؟ یار، اک منٹ کھلو یار۔ مینوں توں جاندا نئیں۔ میرا جتھے دل کرے نا، میں اوتھے ای تھانہ بنا کے نا، تے ملزم نوں لمیاں پا کے، تے اوتھے میں چوریاں برآمد کر لینا ہوندا واں۔ تے لمیاں ایتھے کتھے پینا؟ گھٹے چ لمیاں پینا؟ تسی ویکھو تے سہی نا۔ ویکھ لے بھائی۔ ویکھ لو۔ کتھے، کدھر، کدھر، کدھر؟ امی جی، امی۔ میں تہاڈے تھانے پراں ہو جا، میں تہاڈے تھانے توں پراں، میں تہاڈے تھانے چ نئیں ہیگا۔ سر جی، تھانے جانا جے ایہنے۔ ہاں۔ میں رشوت رشوت دا ناں، پیسے پوسے دی گل کوئی نئیں کرنی کوئی وی۔ کوئی انعام تے دیوے نا، میں نال نچیا واں۔ او چلو اونج کر لو، راضی کر لو۔ ہاں۔ کی ایہدے چ؟ آرام نال چل اوئے۔ او کھلو جا اے۔ کالیے کھلو جا، مینوں مسواک تے لا لین دے کوئی۔ لو جی، او بندہ کوئی مشکوک لگ رہیا جی مینوں۔ روک کے بھائی، روک کے جوان، روک کے۔ روک کے، ہلیں نا ایتھوں۔ کی ہویا، کی اے؟ وعلیکم السلام۔ ہاں جی۔ یار، تینوں دسدا نئیں پیا پولیس والے آ تے توں اپنا منہ چکیا کے ٹری جاندا۔ کدھر؟ ہاں؟ کدھر؟ میں مجھ لے کے چلا ہاں۔ کتھوں؟ ہاں جی۔ کتھوں لیاندی آ؟ ایہہ پنڈ نال ڈسکے دے مندراں والا، اوتھوں۔ اوتھوں راہداری لمبڑداری کرائی آ کسے کونسلر دی، کوئی پنڈ دے دو بندیاں دی؟ او یار، مجھ میری اے، میں اوتھے لمبڑداری تے اوتھے کونسلرداری کراندا پھراں؟ اپنا شناختی کارڈ چیک کرا۔ ہاں؟ شناختی کارڈ چیک کرا۔ اوئے، ایدھر کیہڑا ڈسکا ہیگا ایدھر؟ ایہہ رستہ ای تلونڈی کھجوراں دا ہیگا۔ اوئے آہو، پیدل آن ڈیا نا۔ او میری گل سن، مینوں توں مشکوک لگنا، اگے 24 مجھاں پہلاں رمضان چ گواچیاں نیں۔ او یار، شناختی کارڈ کڈھ نا پہلاں۔ کیہدا؟ شناختی کارڈ اپنا، ہور کیہدا، مجھ دا کڈھنا ای؟ نئیں یار، شناختی کارڈ میرا نئیں ہیگا۔ شناختی کارڈ چیک کراؤ نا فیر۔ او ہے نئیں نا کول۔ ہیلو۔ آ بس روک۔ او یار، جان دیو یار، شام پین ڈئی، میں دور جانا کتے۔ او پنڈ توں مجھ لے کے آندا، کوئی پروف دے سانوں، ثبوت دے، پاگل آں اسیں۔ پتہ نئیں مینوں، پاگل ہو کہ نئیں، میں ایتھے کوئی ڈاکٹر تھوڑا۔ میں ہیلمٹ پاڑ دینا تیرا، ایہہ گل ذہن چ رکھیں۔ یار، تمیز نال گل کرو، پتہ کی، تسی جاندے نئیں مینوں ہیگے۔ سر، یہ کہاں سے مال لے کے آئے ہیں؟ میں گھر سے لے کے آیا ہوں۔ تو سر، اس کا کوئی پروف دے دینا۔ پروف کاہدا دیاں یار تینوں؟ دس، میں اوہدا شناختی کارڈ بنایا یا بایو میٹرک کرایا میں ایہدا؟ او جنگل دی طرح کیہڑا گھر آ گیا؟ کوئی نامو نشان نئیں ہیگا، او پنڈ ہیگا توں بھائی۔ او بھائی، ساڈی نا گھر دی پالی ہیگی اے، ایہہ کوئی چوری دی نئیں، کوئی دوسری نئیں ہیگی۔ گھر دی پالی خالہ زاد اے مجھ؟ یار، تینوں میں کہن ڈیا، ساڈی اپنی مجھ اے۔ او یار، اپنی مجھ، مجھ ویکھ کے تینوں ڈرن ڈئی اے، کمال ہو گیا۔ کیہنوں ڈرن ڈئی؟ او تہانوں ویکھ کے ڈرن ڈئی اے۔ اچھا یار، بندہ مینوں توں نا کوئی شریف لگنا اے۔ جی۔ تے توں سانوں نا اپنی کوئی شناخت کرا۔ شناخت کاہدی؟ میریاں بچپن دیاں فوٹواں وکھا داں تینوں؟ تے نئیں تے میں نفری ہور منگوا لینی اے۔ نفری کاہدی ہور؟ جا کے تینوں پانجا لگنا صرف اک، تے ہر شے توں پچھلیاں وی ساریاں من جان۔ میں کوئی ایسا کم ای نئیں کیتا، تھانے جا کے اوتھے، او یار، جان دے یار، پراں ہو۔ او سر جلال چ آ جان گے، کی کرنا پیا؟ او یار، جلال چ آ جان گے، میں اوہناں نوں کی کراں؟ پراں ہو۔ السلام علیکم جی۔ پچھو سر، پچھو۔ ہیلو، ہاں، پٹرولنگ توں بول رہیا، پٹرولنگ پولیس افسر بول رہیا واں۔ ایہہ اک چور پھڑ لیا مجھ والا۔ او چور کیہڑا پھڑ لیا؟ چور کیہڑا پھڑ لیا بھائی؟ جی، پٹرولنگ۔ او چور کیہڑا پھڑ لیا؟ یار، اک منٹ کھلو جا۔ او صاحب نیں۔ جی، ایہہ نا تسی، ہاں جی، گڈی بھیجو، تھانے دے نال ملازم بھیجو۔ یار، ایویں ای تھانے دے نال ملازم بھیجو، نہ کوئی گل نہ کوئی بات۔ یار، توں بھج بھج اگے جان ڈیا، گل کھلو کے سن ساڈی۔ دسو، دسو۔ او صاحب آئے نا، سانوں بڑی بڑی رپورٹاں ملن ڈئیاں، توں پکا مشکوک بندہ ایں۔ ہاں۔ مجھ دے دے تے اپنی کوئی نہ کوئی شناخت دے۔ بھائی، شناخت میری ایہی اے کہ ایہہ میری مجھ اے، میں ایہدا مالک۔ ہور اس توں ودھ کی شناخت ہو سکدی؟ سر جی۔ ایہنوں پچھ لے، پچھ لے، مجھ نوں پچھ لے۔ یہ کیا لگتے ہیں آپ کے؟ اوہ اردو نئیں جاندی، اوہدے نال پنجابی چ گل کر۔ کیا لگتے ہیں آپ کے؟ او کی لگدا وے تیرا؟ اوہنے سر لایا کوئی وی نئیں۔ کون؟ ایہنے کیہا۔ اوہ مکھی بیٹھی اوہدے تے، تینوں پتہ نئیں لگن ڈیا؟ سر، ایہہ بندہ بہت شاطر لگدا جی مینوں۔ او جاؤ یار، کم کرو جا کے یار، پاگل آں میں؟ تہاڈی گل سندا پھراں۔ اوئے، ایہنوں گالاں توں باہر، گالاں توں باہر۔ کتھوں باہر ایہدے؟ کی اے یار، جان دو، تہاڈی مہربانی۔ مینوں 5 منٹاں بعد طیش آ جانی آ۔ ہاں؟ تیری مہربانی۔ 5 منٹ چ میں کتے دا کتے نکل جانا۔ ہاں جی۔ توں مینوں جاندا نہیں۔ ہاں؟ مینوں توں جاندا نہیں۔ نہیں۔ میرا جتھے دل کرے نا، ہاں، میں اوتھے ہی تھانہ بنا کے نا، تے ملزم نوں لمیاں پا کے، آہو، تے اوتھے میں چوریاں برآمد کر لیندا ہوندا واں۔ تے لمے ایتھے کتھے پینا؟ گھٹے چ لمیاں پینا؟ تے گھٹو تیرے تے پہلاں میں ایتھے پلستر کراواں۔ تسی لمے تے فوم گدا وچھاواں۔ تسی لمے پوو، میں چاچے نوں مجھ دے کے تے واپس آؤنا۔ چاچا کتھے؟ ہاں؟ آ لے۔ ایہدی نہیں ہے۔ اوئے، اوہدے کول ڈرن ڈئی اے، میری نہیں ہے۔ سارے ڈرن ڈئی اے، تہاڈی مہربانی اے، بندہ مینوں مشکوک نہ، تسی ایہنوں کیوں اینی ضمانت دین ڈئے او؟ میں کدوں ضمانت دے؟ میں تاں کہ لمے پا سو ایتھے ہی۔ او نہیں، او لو، 1 منٹ لمیاں ایتھے پے، مینوں جان دیو، تہاڈی مہربانی اے، جان دیو۔ سر، آ ویکھ، آ دیکھو ڈرن ڈئی اے۔ آ ڈرن ڈئی اے، سر۔ تہاڈے کول ڈرن ڈئی صاحب جی۔ اوئے گل سن، آ ڈنڈا مینوں پھڑا دے، باہواں بنھ۔ ہاں جی۔ ایہنوں عزت ہتھ نہیں ہے۔ کاہدے توں باہواں، کاہدے توں بنھ؟ توں گل نہیں سندا، تیرے مگر مگر ایتھے۔ یا تاں میں تہاڈے ہتھیں پیا یا کوئی بدتمیزی کیتی فیر۔ ملازم آں۔ اسیں تیرے مگر مگر تلے کھلو گل، توں اگے اگے، اسیں تیرے پچھے پچھے۔ آ جاؤ، میرے پنڈ آ جاؤ، اوتھے جا کے ویکھ لیو۔ انج جیویں پولیس والا توں ایں۔ آہو، ایہہ میرے پنڈ آ جاؤ، کسے نوں پچھ لو اوتھے جا کے۔ کی پچھ لئیے؟ کہ بھئی ایہہ مجھ کیہدی اے؟ سر، اک واری مینوں آرڈر دے دیو۔ کارڈ یا مینوں نمبر، میں ہنے ڈیٹا مار کے نا، جی، جی۔ سارا ایہدا میں شجرہ نسب، ہر چیز دا سانوں پتہ لگ جاندا اے۔ ایہہ بندہ کتھوں دا اے، کنیاں نے وارداتاں کیتیاں نیں، کنے ایہدے تے پرچے نیں پہلاں۔ وارداتاں کاہدیاں کرنیاں یار، زمیندار بندے آں اسیں، وارداتاں کاہدیاں کرنیاں؟ یار۔ جے توں شناختی کارڈ دے دے فیر۔ کاہدا شناختی کارڈ؟ ہنے میں نمبر مار کے ڈیٹا ویکھ لینا۔ میرے کول ہے ہی نہیں، میں کتھوں دے دیاں تینوں؟ تے فیر اس طرح توں جا نہیں سکدا۔ کتھوں؟ ایتھوں۔ تے فیر ایتھے رات رہنا جے؟ رات رہ لیندے آں فیر۔ چلو رات رہ لو، میں بہہ جانا ایتھے۔ آ میری گل سن بھائی۔ آہو، میں بہہ جانا، ایتھے بہہ جانا میں۔ آ چودھری اکو دے چھ مجھاں نیں، اوہ کنے کھڑیاں نیں، دس مینوں۔ کیہڑے چودھری اکو دیاں؟ چودھری اکو جو نال پنڈ دے ہیگا، اوہدے چھ مجھ۔ او سر جی، بندہ بہت شاطر جے۔ جنہوں چاہیدیاں ہونیاں، اوہنے ہی کھڑیاں ہونیاں کہ دوجے نے کنے کھڑنیاں؟ ساڈے ایتھے تھانے دی حدود مک جاندی اے۔ کنہاں دے تھانے دی؟ ساڈے تھانے دی حدود مک جانی اے۔ ایہہ ساڈی باؤنڈری لائن اے، ایہہ جیہڑی اے۔ توں اگے نہیں جا سکدا۔ اگے دوجا تھانہ شروع ہو جاندا اے۔ اچھا۔ ہاں۔ چلو سانوں کی لگے فیر، میں ہن کیویں مکنا، تسی دسو۔ توں سانوں اپنی کوئی شناخت کرا دے تے چلا جا۔ کی میں مجھ the number plate دیاں یا مجھ دے نال تہانوں کاغذ چیک کراواں میں؟ یار، کوئی اپنا ناں، کوئی وڈے وڈیرے دا، اپنے پنڈ دے کہ کونسلر دا، کہ لمبردار دا۔ اسیں اوسے ویلے، ساڈے کول موبائل اے، جدید دور اے، اسیں نمبر مار کے تیرا سارا ڈیٹا پتہ کر لینا۔ رانا ذوالفقار لکھو۔ اوہ کون اے جی؟ میرا ناں۔ رانا ذوالفقار۔ پیو دا کی ناں جی؟ پیو دا ناں جی طفیل۔ طفیل۔ طفیل ذوالفقار۔ طفیل، تسی کیوں پریشان کاہتوں ہون ڈئے او؟ ایہہ اگے نا ساڈے تھانے چ ہے نا؟ ایہہ ناں جیہڑا اے نا ساڈے تھانے چ اگے مینوں محسوس ہو رہیا کہ تہانوں میں کہیا نا سر جی، مشکوک بندہ، پہلیاں مجھاں وی ایہدے کول ہیگا جے، ایہدی شکل تے نہ جاؤ۔ ایہہ بندہ، تہاڈی مہربانی، چودھری اکو دے چھ مجھاں ایہدے وچوں نکلنیاں جے۔ تسی ویکھو سہی نا۔ دیکھ لے بھائی۔ ویکھ لو۔ کدھر، کدھر، کدھر؟ امی جی، امی۔ میں تہاڈے تھانے، پراں ہو جاؤ، میں تہاڈے تھانے توں پراں، میں تہاڈے تھانے چ نہیں ہیگا۔ مجھ ساڈے تھانے، مجھ ساڈے تھانے۔ میں تہاڈے تھانے چ ہے نہیں۔ باؤنڈری ویکھو، باؤنڈری ویکھو۔ مجھ ساڈے تھانے چ۔ باؤنڈری ویکھو نا۔ مجھ ساڈے تھانے چ۔ نا۔ مجھ۔ او کھلو جا۔ نا۔ او کھلو جا، اک منٹ کھلو جی۔ پر ادھر اپنے پاسے رہو۔ میں باؤنڈری توں ادھر آ گیا۔ مجھ ساڈے تھانے چ، سر جی۔ مجھ نوں آؤن دے جی، تے میں اینوں لے آؤنا۔ سر جی، مجھ ساڈے تھانے چ جی۔ نہیں، نہیں، پراں رہ چودھری، پراں رہ، میں تینوں دسدا کون ایں توں، پراں رہ۔ سر جی، مجھ ساڈے تھانے چ۔ جو مرضی اے پتر، ایہہ نہیں جاندی، ایہہ نہیں جاندی مجھ۔ ٹکر مار دیندی بہت بری۔ میری لاش توں لنگھ کے جائے گی۔ اینوں میں قابو کر۔ میری گل سنو نا، میری گل سنو۔ جی سناؤ۔ بہوو ایتھے باؤنڈری تے بہوو۔ دسو کی کہندے؟ دسو کی کہندے او؟ لو میں تہاڈے کول بہہ جانا۔ سر جی نا شریف انسان نیں۔ ہاں۔ زندگی چ نہ ایہناں کوئی لین دین کیتا اے تے نہ ایہناں کوئی کرنا اے۔ اج پہلی وار کرن گے کیتا تے توں بڑا سانوں کھپایا، ہاں، نسایا اے۔ کنے؟ آ توں یار، ہور کنے؟ میں وی تہاڈے نال ہی ٹردا آیا۔ آ یار، سر جی نیں ساڈے شریف۔ او مجھ نے واش روم جانا سی، اس وجہ توں ویکھ نا۔ تے مجھ نے واش روم جانا سی، تاں کر کے میں جلدی چ۔ یار، بڑی باپردہ بولی نیں یار۔ ہاں، اوہ اس طرح دی اے، عزت والی، حیا والی، اوہ کیہڑی وچاری۔ یار میرے بھائی، سرجن ساڈا شریف انسان۔ ہاں جی۔ اج تک ایہناں نہ رشوت لئی اے نہ دتی اے۔ اوہ مینوں پتہ جی، شکل توں دیکھدے چنگے نیں۔ اج پہلی وار رسک لینا سر جی۔ ہاں جی۔ تے گل کر اوہناں نال یار۔ کی؟ لین دین توں کر لے گل یار، توں سانوں کھپا دتا بھائی۔ ایہہ کی کرن ڈئے او؟ کجھ نہیں، جیب۔ ہاں؟ جیب ویکھنی کتھے اے تیری؟ نہیں، میں ٹیکا لوان لگا، مینوں کاہتوں بنھن ڈئے او؟ جیب، جیب۔ اوہ کرن، کرن دے، چھیڑ نہ اوہناں نوں۔ کنہاں نوں؟ سرجیاں نوں۔ چلو ٹھیک اے، نہیں چھیڑدا۔ ہن کی کرنا دسو؟ چلو پا لاں گا جی، کر لے جی۔ کنہاں نوں؟ پا لاں۔ مینوں راضی کر۔ کیویں؟ نچ کے۔ ہاں؟ اور جو کہندے نیں سمجھ۔ کنے چاہیدے دسو؟ اوہ نہیں نہیں، پیسے پوسے نی گل۔ ہاں، فیر راضی کیویں کراں؟ آہو۔ کیویں؟ او میں ناراض ہاں تیرے نال، میں راضی ہونا۔ ہاں؟ میں ناراض ہاں تیرے نال۔ اوہناں نوں راضی کر لے یار، مکاؤ۔ کیویں راضی کراں دسو؟ کیویں دس یار، کیویں مکنا؟ او یار، ایہہ تیرا دھیان بالکل نہیں پین ڈیا۔ ہاں؟ ایہنوں خوش کر تے راضی آں میں۔ اچھا، کیہنوں؟ ایہنوں۔ اچھا، کی ایہدے چ ہے کی؟ او پانا اے۔ کجھ وی نہیں ہیگا ایہدے چ۔ سر جی، تھانے جانا جے ایہنے۔ ہاں؟ میں رشوت رشوت دا ناں، پیسے پوسے دی گل کوئی نہیں کرنی کوئی وی۔ کوئی انعام تے دے نا، میں نال نچیا واں۔ او چلو اونج کر لو، راضی کر لو، راضی کر لو۔ چل کر یار راضی مینوں۔ کنے چاہیدے دسو؟ نہیں نہیں۔ ہاں۔ پیسے پوسے نہیں لیندا ایہہ۔ اچھا۔ میں معاف کرو۔ چلو ٹھیک اے فیر۔ اوہ رشوت چ آ جاندی اے۔ فیر ہور کی؟ یار، ایڈے پکے فیصلے نہ کریا کر توں۔ راضی کر۔ چلو ٹھیک اے، لو۔ کی راضی کرن ڈئے آ؟ ہاں۔ تھوڑے تے نہیں۔ ککھ کنڈا استاد جی، ککھ نہیں سر جی۔ نہیں، میں ویکھن ڈیا۔ آہ لو پھڑو ہن۔ ہن جو کجھ ہے سی نا میرے کول، ایہی سی۔ نہیں تے میں تہانوں دے دینا سی، ہن مجھ لئی جا کے ونڈا شنڈا لینا، دوجیاں چیزاں نہیں جانی۔ ہاں جی۔ مجھ تے تیری انویسٹیگیشن ہوئے گی، تفتیش ہوئے گی، رپڑ لکھاں گے، تیرا ریمانڈ لیاواں گے۔ اچھا۔ تے اوہ جے کلیئر ہو گئی مجھ، تے فیر جانی، اس طرح نہیں مجھ جانی۔ اونی دیر نوں مجھ جیہڑی اوہ وڈیری ہو جائے گی، میں وی وڈیرا ہو جاواں۔ تھانے ددھ چوواں گے، پیاں گے ددھ۔ کون؟ اسیں۔ تھانے کوئی ایہہ جاندیاں کوئی مجھ تھوڑی مل جانی، تہاڈی مہربانی، جان دیو یار۔ تے فیر راضی کر لے اوہنوں، میں تے راضی میں کرنا ہن، ذرا ٹھہر جاؤ۔ او سننا میں تہاڈی گل یار، او میں نہیں سندا تہاڈی گل، او میں نہیں سندا۔ بس، سر جی آ گئے جی، فٹ آئے۔ سر جی بس۔ اوئے میری گل سن، توں یار جان دے مینوں یار، تیری مہربانی۔ سر جی دا حکم عدولی کر رہیا توں۔ تینوں میں کہیا نا مینوں جان دے۔ تینوں جان دے، توں سکول جانا اے۔ چل، ایہہ گل سن یار، چل، ایہہ گل سن لے، چل۔ چل یار، چلو، آہو۔ کر یار۔ چل۔ بہت گھٹیا لوک۔ ہیلو۔ تعریف کیتی، تعریف کیتی۔ سر جی، میں تہانوں دس سر کی کہنا جی۔ اوئے آہو، ہن نہیں ہے کھلے، میں تہانوں دسن ڈیا نا۔ نہیں، پیسے نہیں دینے۔ یار، پیسے تیری مہربانی اے۔ گل چولا نہ مار، مینوں جان دے۔ ہیلو۔ اگے جان دو نا، فیر کھلے نہیں۔ سر جی، میں تہانوں دس نہیں سکدا کی کہنا۔ ایماندار افسر اے اصل وچ، تینوں پتہ لگ گیا۔ کی کہنا تہانوں دس نہیں سکدا میں تہانوں۔ نہیں، تعریف کیتی اوہنے تیری۔ کنے پیسے چاہیدے دس؟ اوئے۔ مینوں پتہ لگ گیا، نہیں رشوت چاہیدی۔ پیسے نہیں۔ آ تسیں منع کیتا، نہیں تے میں روپیہ 20,000 دے دینا۔ ہاں جی، ہاں جی۔ کیہڑے کنجر نے، کسے منع کیتا تینوں؟ کسے نے منع نہیں کیتا صاحب؟ نہیں، میں اوہناں کہیا رشوت نہیں لیندے اسیں۔ اوہ ویسے یار جوکی ہیگے نیں۔ ہاں۔ اوہ نا میں تے کہیا سی چلو۔ کی؟ اونج ای۔ اچھا۔ آہو۔ چلو گیا سی تے فیر من لیا سی، ہن کی کریے، کی اے؟ ہاں؟ کی اے ایہدے چ؟ سر جی، یار توں ایڈا نہیں، کوئی شے نہیں ہیگی تہاڈے کول۔ اوئے بھائی۔ آہو۔ یار سمجھ جا، تینوں خدا دا واسطہ یار۔ چل یار، جان چھڈ دیو ہن کہ نہیں چھڈدے؟ دسو۔ آہ لو پھڑو۔ بھائی، 150 جے۔ او رکھ لو، ہن صبح دے ویہلے ای پھرن ڈئے او، تسیں کیہڑے کوئی کم لگے او؟ ہاں ٹھیک اے، مہربانی، جان دیو یار، مہربانی۔ جا یار، توں بندہ ہے جی۔ میری گل سن، ماڑا بندہ، میرے بچے نے سکول جانا، روٹی جو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک او؟ خیر اے؟ ایتھے بیٹھے او اجے وی؟ مجھ کتھے؟ ہاں جی، اوہ تاں میں چھڈ آیا، چاچے ول چھڈ آیا۔ یار بھائی، تھوڑا مسئلہ بن گیا یار۔ کی؟ یار، جیہڑا توں 150 دے گیا سی نا۔ آہو۔ یار، کڈھے نیں 100 روپے وچوں۔ توں منن ڈئے سر جی۔ یار، میں تینوں 150 دا حساب لینا میں۔ میں تینوں 450 روپے دے گیا ایویں جان کے۔ ایہہ باقی 350 خرے کتھے لکایا ایہناں نے، کتھے نہیں۔ ہیلو، ہیلو، کی گل اے؟ تیرا دماغ خراب اے؟ یار، میں تہانوں کہن ڈیا نا، ایہہ وکھاؤ۔ سر جی، ایہہ چھڈن، جھوٹ بولن ڈیا جے۔ ارے وکھاؤ۔ ایہہ ویکھو جی، ایہہ 100 اے جے، ہاں؟ ہاں۔ تے ایہدے نال دا ہی 350 روپیہ ہور۔ ہاں جی، 350 روپیہ ہور سی۔ اچھا۔ تے 100 ایہہ سی۔ میں ہن ویکھن ڈیا کہ اوہ وی لے گئی۔